دے آنے تو پہلے یہودی عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا سمجھ دے سی، اور اے دے پیچھے ایک ریزن سی، ایک وجہ سی کہ جس وقت 700 سال قبل مسیح بخت نصر نے فلسطین دے اور اے دے اردا گرد علاقیاں تے حملہ کیتا، اس نے سارے بنی اسرائیلیاں نو بیڑ بکریاں دی طرح ہانک کے تے بابل دی طرف لے گیا، اور اس نے جتنے بھی تورات دے نسخے سن اے سارے دے سارے جلا دینے دا حکم دے دیتا۔ یہودیاں دے کول کوئی ایک نسخہ بھی باقی نہ رہا، اللہ دی کتاب تورات دا کوئی ایک نسخہ انہاں دے کول محفوظ نہ رہا، اور نہ ہی انہاں دے اندر کوئی ایسا بندہ سی جو تورات دا مکمل حافظ ہوئے۔ اے اعزاز بھی اللہ رب العالمین نے اپنی کتاب قرآن پاک نو عطا فرمایا ہے کہ روئے زمین تے لاکھوں نہیں کروڑوں ایسے لوگ ملن گے جنہاں اندر بچے بھی ہون گے، نوجوان بھی ہون گے، بوڑھے بھی ہون گے، مرد بھی ہون گے، خواتین بھی ہون گیاں، جنہاں دے سینے دے اندر اللہ نے الف لام تو لے کے والناس تک سارا قرآن محفوظ فرما دیتا ہے۔ اور اے اعزاز ہے قرآن پاک دا کہ روئے زمین تے کوئی چھوٹی کتاب ہوئے، کوئی بڑی کتاب ہوئے، کوئی لکھن والا کوئی عام انسان ہوئے، کوئی بڑے تو بڑا رائٹر ہوئے، حتیٰ کہ لکھن والے بھی اپنی لکھی ہوئی کتاب نو حرف با حرف بیان نہیں کر سکتے۔ اے اعزاز اللہ نے قرآن پاک نو عطا فرمایا ہے کہ الف لام تو لے کے والناس تک لاکھوں نہیں کروڑوں افراد ایسے ہون گے جنہاں دے سینیاں چ اللہ نے قرآن نو محفوظ فرما دیتا ہے۔ یہودیاں دے اندر کوئی عالم ایسا نہیں، کوئی چھوٹا بڑا ایسا نہیں جڑا تورات دا مکمل حافظ ہوئے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک لمبے عرصے تک بخت نصر نے انہاں تے حکومت کی تھی، انہاں تو غلامی کروائی، پھر ایک عرصے دے بعد اللہ نے بنی اسرائیل نو آزادی عطا فرمائیے تے بنی اسرائیلیاں نو پھر اپنی کتاب تورات دی فکر دامنے گیر ہوئی، انہاں نے تلاش کرنا شروع کر دیتا کہ کوئی ایک نسخہ مل جائے، کوئی ایک کتابچہ مل جائے جدے تو اسی اپنی امت دی اپنے لوگاں دی رہنمائی کر سکیے۔ بس یار کوشش دے باوجود انہاں نو کوئی کتاب ایسی نہ ملی، کوئی نسخہ ہتھے نہ آیا۔ تو ایک دن حضرت عزیر علیہ السلام نے اس ساری بنی اسرائیل دی قوم نو اکٹھیاں فرمایا اور انہاں دے سامنے اور انہاں جو لکھن والے سی انہاں نو کیا کہ قلم پکڑ لو، ورق پکڑ لو اور لکھنا شروع کر دو۔ انہاں نے ساری دی ساری تورات جو ہے شروع تو لے کے آغاز تو لے کے اختتام تک ایک کوئی مجلس دے اندر انہاں نو تحریر کروا دیتی، اور ایک کافی عرصے تو بعد لمبے عرصے تو بعد انہاں نو تورات دا ایک مدفون شدہ نسخہ ملیا۔ جس وقت انہاں نے اس کتاب نو اس کتاب دے نال ملایا جو حضرت عزیر علیہ السلام نے انہاں نو تحریر کروائی سی، تے او ویکھ کے حیران رہ گئے کہ تورات دا او نسخہ جو اللہ رب العالمین نے آسمانہ تو اتاریا سی، اس نسخے دے اندر اور عزیر علیہ السلام دے لکھائے ہوئے نسخے دے اندر ایک حرف دا بھی فرق نہیں سی۔ اللہ اکبر کبیرہ۔ اس دن تو بعد یہود دے اندر عزیر علیہ السلام دا مقام اور رفعت اور زیادہ بڑھ گئی، انہاں دا مقام اور مرتبہ اور زیادہ بڑھ گیا۔ اللہ اکبر کبیرہ۔ انہاں عزیر علیہ السلام دے متعلق اے عقیدہ بنا لیا کہ عزیر عام انسان نہیں بلکہ اے اللہ دا بیٹا ہے۔ وقالت الیہود عزیر ابن اللہ، اس وجہ تو انہاں عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا کہنا شروع کر دیتا۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے ذالک قولہم بافواہہم یضاہئون قول الذین کفروا من
من قبل قاتلهم اللہ انا یؤفکون۔ اللہ فرماندے نے اے انہاں دے منہ دیاں گلاں نے، ذالک قولہم بافواہہم یضاہئون قول الذین کفروا من قبل قاتلہم اللہ انا یؤفکون۔ اور اتنا ہی نہیں میرے محترم بھائیو، عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا کہن والے انہاں آکھیا ساڈا بھی نسبی تعلق عزیر دے نال ہے، ساڈی بھی رشتہ داری ہے، لہذا اسی بھی جمع تقسیم کر کے اللہ دے پتر ہی لگنے ہاں، اللہ دے محبوب ہی بندے ہاں۔ انہاں آکھیا نحنو ابناء اللہ و احباؤہ، اسی بھی اللہ دے بیٹے تے اللہ دے محبوباں۔ اتنا ہی نہیں، اتنا ہی نہیں، انہاں آکھیا اسی جو مرضی کریے اسی جہنم جا سکدے، نہ نماز پڑھیے، نہ اللہ دی کتاب تورات پڑھیے، نہ اللہ دے احکام منیے، نہ حلال و حرام دی تمیز کریے، جو جی آندہ ہے کریے، سانو کچھ نہیں ہونے والا، کیونکہ نحنو ابناء اللہ و احباؤہ، اسی اللہ دے بیٹے تے اللہ دے محبوباں۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا کہ جدوں انہاں نو دعوت دیتی جاندی اللہ تو علاوہ غیر دی عبادت نہ کرو، حلال اور حرام دی تمیز کرو، اللہ دے احکامات تے عمل کرو، تے آندے وقالو لن تمسنا النار الا ایاما معدودا قل اتخذتم عند اللہ عہدا فلن یخلف اللہ عہدہ ام تقولون علی اللہ ما لا تعلمون۔ اللہ فرماندے نے انہاں نے دعویٰ کیتا کہ اسی بھی عزیر علیہ السلام دی نسبت دے نال اللہ دے بیٹے، اللہ دے محبوباں، اور اسی جو مرضی کریے اسی جہنم دے اندر نہیں جاواں گے۔ ہاں ہاں اگر بہت زیادہ ضروری ہویا سانو سزا دینا، وقالوا لن تمسنا النار الا ایاما معدودا، تے چند دن ہی اسی جہنم دا ایندھن بنا گے، بالآخر سانو جہنم چو نکال کے تے جنت دا داخلہ دے دیتا جائے گا۔ جے میں آج بھی لوگ آندے نے نا، کسے نو نماز دی دعوت دیو، قرآن پاک پڑھنے دی دعوت دیو، کسے نو جناب حلال و حرام دے اندر تمیز کرنے دا کہہ دیو، کسے نو احکام و مسائل تے عمل کرنے دی دعوت دے دیو، تے او آندہ ہے اسی کلمہ گو ہاں، کلمہ گو، تے سونے نبی نے فرمایا کوئی کلمہ گو جہنم وچ نہیں جائے گا۔ اصل اندر اے دین تو بے راہ روی اختیار کرنا ہے، لوگاں نو غلط رستے تے چلانے دے مترادف ہے کہ انہاں نو ایسیاں مثالاں، ہاں اللہ رب العالمین کلمہ پڑھن والے نو جہنم تو محفوظ رکھن گے، لیکن او کلمہ پڑھن والا جڑا کلمہ پڑھ کے تے پھر اس کلمے دے تقاضے بھی پورے کردا ہے۔ جدو کلمہ پڑھ لیا، اللہ نے 5 نمازاں فرض کرتیاں، رمضان دے روزے فرض کرتے، استطاعت ہوئے بیت اللہ دا حج عمرہ فرض کر دیتا، اللہ رب العالمین نے زکوٰۃ فرض کر دیتی، اور اللہ نے جو احکام عطا فرمائے نے، جیڑا کلمہ پڑھن والا انہاں احکامات تے عمل نہیں کردا، اللہ نو انہاں تے زیادہ غصہ آوندا ہے۔ جویں اسی آنے ہاں نا یار غیر تو غیر
गैर ते क्या सानू दुखे, गैरां ते मुखालफत करनी है, अपना मुखालफत करे ते तकलीफ ज़्यादा हुंदी है। ते जदों कलमा पढ़ के असी अल्लाह वाले बन गए, अल्लाह दे करीबी बन गए, अल्लाह दे बंदे बन गए, ते अल्लाह दे बंदे बन के फिर जे असी अल्लाह दी ना मनीए फिर अल्लाह नू गुस्सा आएगा कि नहीं? ਇਹੋ ਹੀ उस वक्त दे यहूद ने कहा, उन्हें आख्या उज़ैर अल्लाह दा बेटा है ते असी भी उज़ैर दे रिश्तेदार हाँ, ते जमा तकसीम करके असी भी अल्लाह दे पुत्र बन गए, अल्लाह दी बरादरी बन गए, नऊज़ुबिल्ला। और उन्हें आख्या असी अल्लाह दे महबूब हाँ। अल्लाह रब्बुल आलमीन फरमांदे ने इन्हां ए नतीजा अखज़ कर लिया कि अल्लाह सानू अपने लाडलियां नू जहन्नम विच नहीं गिराएगा, जे गिराएगा भी वकालू लन तमस्सन नारू इल्ला अय्यामम मादूदा, गिनती दे चंद दिन अल्लाह सानू जहन्नम दे अंदर गिराएगा। अल्लाह रब्बुल आलमीन फरमांदे ने कुल अत्तखज़तुम इंदल्लाहि अहदन फलन युखलिफल्लाहु अहदहु अम तक़ूलूना अलल्लाहि मा ला तालमून। अल्लाह फरमांदे ने क्या इन्हां ने अल्लाह तो अहद ले आए, अल्लाह ने इन्हां नाल वादा कीता है कि मैं तुहानू जहन्नम नहीं सुटांगा। जे ते अल्लाह वादा कीता है फलन युखलिफल्लाहु अहदहु, फिर अल्लाह दा ऐलान है कि अल्लाह अपने वादे दे खिलाफ नहीं करदा। फलन